سارے سنگیاں، بیلیاں تے بھراواں نوں اختر اسماعیل رجوکا دی طرفوں محبتاں بھریا سلام، ست بسم اللہ تے جی آیاں نوں آکھداں۔ سردی آکھیا میں چنگی آں تے گرمی آکھیا میں بہوں چنگی آں۔ انہاں دوواں دا آپس وچ ایہہ چلیا ہویا رولا تے ہک میرے رنگا سیاݨا بندہ نا انہاں دی گل سندا پیا۔ تے انہاں جیہڑا سنیہا دتا، او میں تساں بھراواں دے نال ونڈواں تے امید ہے تسی میری اس ویڈیو نوں پسند کرسو، میرے اس سنیہے نوں پسند کرسو تے میری ویڈیو نوں شیئر وی کرسو، میرے چینل نوں سبسکرائب وی کرسو۔ گرمی آکھیا میں چنگی آں تے سردی آکھیا میں چنگی آں۔ گرمی آکھیا سردی نوں بھئی توں کیویں چنگی ہے؟ تے سردی اگوں جواب دتا بھئی جدوں میں آمدی آں نا، میرے آندیاں ٹھڈ آ جاندی ہے، ہر بندہ جیہڑا ہے نا خوش و خرم رہندا ہے۔ مڑ اگوں سردی آکھیا بھئی جدوں میں آئی آں نا، میرے آندیاں نا بڑے سواد ہوندے نوں، جیہڑے بندے ہن نا اندراں چ سمدے نوں، تے جیہڑے بجلی دے بل ہن او وی گھٹ آندے نوں، پکھے وی کوئی نہیں چلدے، اے سی وی کوئی نہیں چلدے، تے گرم پانی کر کے نا لوگ نہاندے نوں، تے اندر سیں پوندے نوں تے بڑے سواد ہوندے نوں، اتے رضائیاں لیندے نوں۔ مڑ اگوں جیہڑی گرمی آ نا، اس آکھیا بھئی جیسے میں آمدی آں نا، شروع ہوندی آں، تے جیہڑے آ پھل نوں، او کھڑدے نوں، موسم بہار آ جاندا ہے۔ تے اے آلو بخارے آئے نوں، امب ہو گئے، امرود ہو گئے، اے پکدے نوں۔ گرمی مڑ آکھیا امب پکدے نوں، امرود پکدے نوں، ہور بڑی مزے مزے دی ہر شے جیہڑی ہے نا، او ایتھے آ جاندی ہے بازاراں دے وچ۔ تے بندے خوش ہو کے کھاندے ہن تے مینوں دیندے ہن دعائیں۔ اگوں جیہڑی سردی آ نا، اس وی بڑا جواب دتا۔ بھراواں، جیہڑی سردی آ نا، او وی ایویں سڑی بھنی ہوئی آ تے اس گرمی نوں بڑا جواب دتا، توں کتھوں چنگی ہیں، کیہڑیاں گلاں توں چنگی ہیں؟ بھئی جدوں وی توں آئی ہیں نا، رولے ہی پوائے نی۔ بھئی ہک تے جیہڑے بندے ہن نا، او پکھے چلا کے سوندے نوں، تے پکھے توں علاوہ سیں نہیں سکدے۔ مڑ جیہڑے اے سی ہن، او چلدے نوں۔ مڑ جیہڑے بیچارے آ ڈھور ڈنگر ہن، انہاں نوں پانی پیوندا دے، ترے چار واری پانی نہ پیوے نا، انہاں نوں سکون ہی نہیں آوندا۔ مڑ نال اگوں جیہڑی گرمی آ نا، سردی نوں آکھیا، بڑا کرارا جواب دتا۔ اس آکھیا، او توں میرے، بندے میرے جیہڑے نا، کیہڑا کیہڑا احسان نہ منسے نوں۔ میں جدوں وی آئی آں نا، بندیاں نوں سکھ ہی دتے نوں۔ سردی پچھیا بھئی کیویں توں سکھ دتا، کوئی گل تاں دس۔ اس آکھیا بھئی جیہڑے بندے ہن نا، آئی غریب غربا، او بیچارہ نڈھال ہو کے سڑک آوے اس تے سیں پوندے نوں، فٹ پاتھ آوے اس تے سیں پوندے نوں۔ تے جتھے وی گرمی ہے نا، اوتھے بڑے سکھ سکون نال لوگ ٹھڈیاں ہواواں دے وچ سیں پوندے نوں۔ اگوں جیہڑی سردی آ نا، او وی بڑی اوکھی ہو کے بولی تے اس آکھیا بھئی میں جدوں وی آئی آں نا، اپنے نال ہریالی لے کے آئی آں۔ گرمی پچھیا، او کیویں؟ آکھے جیہڑا اے کسان ہے نا، انہاں واسطے میں بڑی فائدہ مند چیز ہاں، کیونکہ گرمیاں جیہڑیاں فصلاں نا، انہاں نوں پانی ڈھیر لگدا ہے، ہر دوئی تری دیہاڑ پانی لگدا ہے تے بل ڈھیر آندے نوں۔ تے جدوں میں سردی آمدی آں نا، کساناں نوں بل وی تھوڑے آندے نوں، پانی وی گھٹ لگدا ہے، مڑ جیہڑیاں فصلاں نوں، او وی بڑیاں سرسبز تے شاداب رہندیاں۔ مڑ سردی آکھیا بھئی میں جدوں وی آئی آں نا، اپنے نال بہاراں لے کے آئی آں۔ جیہڑے کیلے ہن، او وی وافر مقدار وچ آ جاندے نوں، جیہڑے سیب ہن، او وی وافر مقدار وچ آ جاندے نوں۔ ہور ڈھیر ساری ہر شے، ڈھیر سارے پھل ہن، جیہڑے وافر مقدار وچ آ جاندے نوں، غریب امیر سارے کھاندے نوں، کیونکہ اس ویلے ہوندے نوں سستے۔ تے گرمیاں جدوں آندیاں نوں، اس ویلے ہر شے مہنگی ہو جاندی ہے، اسمان تائیں اپڑ جاندی ہے۔ فبأي آلاء ربكما تكذبان، تے تسی اپنے رب دی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلیسو؟ اے سارے موسم اللہ تعالیٰ دے نوں۔ مڑ پاکستان تے اللہ تعالیٰ دی ذات دا خاص الخاص کرم ہے، کیونکہ ایندے وچ چار موسم ہن۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ کسے نویں موضوع تے حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔